امریکی حملیاں دے بعد ایران دے بحرین، کویت، اردن وچ امریکی اڈیاں اتے میزائلاں تے ڈرون نال حملے۔ ایرانی پاسداران انقلاب دا کہنا ہے، بحرین وچ موجود امریکی ففتھ فلیٹ اتے ڈرون حملہ کیتا گیا۔ اردن وچ امریکی الذرہ فوجی اڈے نوں نشانہ بنایا گیا۔ اہداف وچ F-35 ہینگرز تے کمانڈ اینڈ کنٹرول سینٹر شامل ہے۔ پاسداران انقلاب نے خبردار کیتا تاں ہور سخت جواب دتا جائے گا۔ قطر، بحرین تے کویت نے اپنی فضائی حدود بند کر دتیاں۔ امریکی افواج دے رات گئے ایران دے مختلف علاقیاں وچ فضائی حملے۔ سینٹ کام دے مطابق حملے امریکی فوجی ہیلی کاپٹر مار سٹن دے جواب وچ کیتے۔ آبنائے ہرمز دے نیڑے ایرانی دفاعی نظام تے گراؤنڈ کنٹرول سٹیشنز تے ریڈار سسٹم نوں نقصان پہنچیا۔ سیرک وچ میزائل حملہ کیتا گیا۔ پانی دا انفراسٹرکچر متاثر۔ صوبے ہرمزگان، بندر عباس تے جنوبی شہر جاسک وچ وی دھماکے۔ ایرانی حکام دے مطابق تہران، میناب یا بندر عباس وچ کوئی نقصان نہیں ہویا۔ وائٹ ہاؤس عہدیدار دا کہنا ہے، صدر ڈونلڈ ٹرمپ سمجھدے نیں ایران اتے حملیاں دے باوجود ڈیل اتے اثر نہیں ہووے گا۔ ڈیل دے معاملے اتے ہالے کجھ نہیں بدلیا۔ ایران نال ڈیل ہن وی نیڑے ہے۔ امریکی نائب صدر جے ڈی وینس کہندے نیں ایران نال ڈیل اگلے ہفتے ممکن ہے۔ ڈیل نومبر وچ ہون والے مڈ ٹرم الیکشن توں پہلے ہو جاوے گی۔ محفوظ رہنا چاہندے ہو تاں ساڈا خطہ چھڈ دیوو۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی دی امریکہ نوں وارننگ، آکھیا شکست دے باوجود امریکہ ساڈے عزم نوں آزما رہیا ہے، ساڈی افواج حملے دا جواب دتے بغیر نہیں رہن گیاں۔ ایرانی نائب وزیر خارجہ کاظم غریب آبادی کہندے نیں امریکی ہیلی کاپٹر نوں دانستہ طور اتے نشانہ بنان دا الزام درست نہیں۔ کشیدہ صورتحال وچ انج دے واقعات پیش آ سکدے نیں۔ قومی اقتصادی کونسل دا اجلاس اج ہووے گا۔ وزیراعظم شہباز شریف اجلاس دی صدارت کرن گے۔ وفاقی وزراء، چاراں وزرائے اعلیٰ وی شریک ہون گے۔ وفاقی بجٹ 12 جون نوں پیش کیتے جان دا امکان۔ جمعرات نوں اقتصادی سروے پیش کیتے جان دا امکان۔ صدر مملکت نے سینیٹ اجلاس اج شامی 4 وجے، قومی اسمبلی دا اجلاس 5 وجے طلب کرن دی منظوری دے دتی۔ وفاقی بجٹ دا مجموعی حجم 17.1 ٹریلین روپے متوقع۔ سرکاری ملازمین دی تنخواہواں تے پنشن وچ 7 توں 10% اضافے دا امکان۔ کراچی وچ حوا دی اک ہور دھی غیر انسانی سلوک دی بھینٹ چڑھ گئی۔ 18 سالہ مصباح اتے شوہر دا وحشیانہ تشدد۔ سسک سسک کے کڑی نے جان دے دتی۔ شادی صرف 4 مہینے پہلے ہوئی سی۔ مقدمہ درج ہویا، ناسفاک درندے نوں پھڑ سکے۔ پولیس وی ورثا نوں چکر دیندی رہی۔ سرجانی پولیس نے کیس ہی درج کرن توں انکار کر دتا۔ ملیر پولیس کول جان دا کہہ دتا۔ ملیر وچ قتل ہون والی 18 سالہ مصباح نوں کون انصاف دوائے گا؟ پنج بھراواں دی اکلوتی بہن مصباح دا شوہر دے ہتھوں قتل۔ سفاک ملزم شہریار اینا بااثر، کوئی ہتھ پان نوں تیار نہیں۔ ملزم دی کڑی دے بھراواں تے ماں نوں وی دھمکیاں، کیس کراون اتے سب نوں چکن دا کہندا رہیا۔ واٹس ایپ میسجز وی سامنے آ گئے۔ مصباح دی والدہ دے مطابق ملزم شہریار نے شادی دے بعد ہی بے جا مطالبات شروع کر دتے۔ آئندہ روز دھی نوں تشدد دا نشانہ بناندا سی۔ حکومت نوں واقعے اتے سخت ایکشن لینا چاہیدا۔ ہیومن رائٹس ایکٹیوسٹ فرزانہ باری دی ایکسپریس نیوز دے نال خصوصی گل بات۔ انہاں نے آکھیا، خواتین اتے تشدد دے حوالے نال قانون سازی ہونی چاہیدی ہے۔ جو قوانین موجود نیں، انہاں اتے عمل درآمد ہونا چاہیدا ہے۔ ترجمان سندھ حکومت سعدیہ جاوید دا واقعے اتے گہرے دکھ دا اظہار۔ آکھیا، سندھ حکومت انج دے کسے واقعے نوں برداشت نہیں کرے گی۔ منشیات فروش دے الزام وچ گرفتار انمول عرف پنکی دے خلاف منشیات دا مقدمہ۔ ملزمہ دے ہور ست قریبی ساتھیاں دے ناں سامنے آ گئے، دو خواتین وی شامل۔ پنکی دے ست سہولت کار مفرور قرار۔ پولیس نے نویں رپورٹ عدالت وچ پیش کرا دتی۔ ملزمہ نوں 12 مئی نوں گرفتار کیتا گیا سی۔ گرفتاری دے بعد ملزمہ دے تن سہولت کاراں نوں وی گرفتار کیتا گیا۔ وزیراعلیٰ پنجاب مریم نواز دا دیہی خواتین دی خودمختاری لئی اہم منصوبہ۔ دیہی خواتین دی معاشی خودمختاری لئی 31 کروڑ روپے the budget. دیہی خواتین نوں ماہانہ 15,000 روپے وظیفہ تے ٹرانسپورٹ الاؤنس وی ملے گا۔ مریم نواز کہندیاں نیں، خواتین نوں خودمختار تے بااختیار بنانا ساڈا عزم اے۔ بیشتر علاقیاں وچ اج وی موسم شدید گرم تے خشک رہن دا امکان۔ لاہور وچ پارہ 45 ڈگری تک جان دا امکان۔ گزشتہ روز سبی 49 ڈگری دے نال گرم ترین شہر رہیا۔ نورپور، تھل تے دادو وچ درجہ حرارت 48 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کیتا گیا۔ کاکروچ جنتا پارٹی مودی دے اقتدار لئی خطرہ، عالمی میڈیا اتے وی تحریک دی شدت دی گونج۔ برطانوی جریدہ دی گارڈین دے مطابق کاکروچ جنتا پارٹی اوہ تحریک ہے جو بھارت دی سیاست نوں ہلا دین دی صلاحیت رکھدی ہے۔ آن لائن میم توں شروع ہون والی جین زی تحریک مودی سرکار لئی چیلنج بندی جا رہی ہے۔ تے پاکستان T20 team دی قیادت صاحبزادہ فرحان نوں سونپ دتی گئی۔ ایشین گیمز لئی 15 رکنی سکواڈ دا اعلان۔ سکواڈ وچ ابرار احمد، احمد دانیال، عرفان منہاس، حیدر علی تے حسن نواز شامل۔ عاکف جاوید، علی رضا، معاذ صداقت تے سعد مسعود T20 debut دے منتظر۔ پاکستان کرکٹ بورڈ دے مطابق ایشین گیمز وچ کرکٹ دے تمغیاں دے مقابلے 3 اکتوبر نوں ہون گے۔